أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. محترم ساتھیوں، بزرگوں، نوجوانوں، پردہ نشین معززات، مکرمات، ماں و بہنوں، اج دے اس خطبہ جمعۃ المبارک اندر جس عنوان تے میں گفتگو کرنا چاہنا وہ ہے کہ ایسے کڑے کڑے عمل نے، وہ کیڑیاں برائیاں نے اگر کسے بندے اندر وہ برائیاں آ جان تو پھر اس بندے دیاں چھوٹیاں وڈیاں زبان نال کیتیاں ہوئیاں یا دولت اور مال خرچ کر کے کیتیاں ہوئیاں ہر قسم دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے. توجہ میرے وال رہے، اگر کسے بندے نو کوئی آدمی ملے اور اس نو وہ کہے کہ میں یار ویزیاں دا کم کرنا، اگر تو کوئی حج عمرے تے جانا ہوئے میرے نال رابطہ کر، میں انشاءاللہ تیرا ویزا بنوا کے تینوں حج اور عمرے تے لے جاواں گا. ہن میں اور تسی اس دی اس بات سن کے اس دی ہر بات اتے عمل کردے ہیں. وہ آپاں نو فارم دیندا ہے، ویزا بنا کے دیندا ہے، اسی بڑے خوش ہاں کہ یار میں کچھ ہی دنوں بعد مکے اور مدینے ہوواں گا، کی او منظر ہون گے. لیکن جدو اسی وہ ویزا لے کے پاسپورٹ لے کے ایئرپورٹ دے پہنچے، سانو دسیا گیا کہ تھوڑا جڑا یہ ویزا بنان والا بندہ سی انہیں تھوڑے نال دو نمبری کیتی ہے، دھوکھا دیتا ہے. اس ٹائم سانو کتنا بڑا صدمہ ہوئے گا، افسوس ہوئے گا، اور اللہ نہ کرے ہو سکتا ہے کہ سانو ہارٹ اٹیک نہ ہو جائے. لیکن اس کے مقابلے اندر اس شخص دے بارے ذرا سوچو کہ جس نے 60 70 80 سال دی زندگی اندر عبادتاں کیتیاں اور سمجھ اے رہا سی کہ مینوں ہر ایک نیکی دا اجر اللہ تعالی عطا کرن گے. لیکن جس ٹائم وہ اللہ رب العزت دے کول پہنچیا، اللہ رب العزت نے او دے اعمال نو ہباء منصورا بنا دیتا، راکھ بنا کے اڑا دیتا.
ਉਹਦੀ ਇੱਕ ਵੀ ਐਸੀ ਨੇਕੀ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਨਹੀਂ ਕਬੂਲ ਕੀਤੀ ਜਿਸ ਨੇਕੀ ਨੂੰ ਉਹ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਭਲਾਈ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਆਪਣੇ ਦਿਲ 'ਚ ਰੱਖਦਿਆਂ ਹੋਇਆ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਆਓ ਮੇਰੇ ਸਾਥੀਓ ਬਜ਼ੁਰਗੋ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਗੁਨਾਹਾਂ ਵੱਲ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਦਿਲਾਣਾ ਚਾਹਨਾ। اللہ رب العزت دا پیارا قرآن پاک، اللہ رب العزت ارشاد فرماندے نے ان الذین یأکلون اموال الیتامی ظلما، میرے او بندے جڑے کسے یتیم دا مال کھاندے نے ظلم کر کے زیادتیاں کر کے۔ یتیم کون ہوندا ہے؟ جس دا والد جس دی والدہ اس دنیا تو چلی جائے اور اجے او جوانی اور بلوغت دی عمر نو نہیں پہنچے، بچے نے ہن ذمہ داری آ گئی چاچو تے ماموں تے کہ اے انہاں بچیاں دی کفالت کرے، انہاں نو تربیت دے، انہاں دی دیکھ بھال کرے۔ ماں اور باپ جیڑی وراثت چھڑ کے گئے، جیڑیاں اولاد واسطے دولتاں تے خزانے چھڑ کے گئے، انہاں دی دیکھ بھال کرے۔ جدوں اے اولاد جوان ہو جائے، بچے عقل مند ہو جان، وڈے ہو جان، ادو اے چاچو یا ماموں اپنے جناب یتیماں نو، اپنے بھتیجیاں تے جناب بھانجیاں نو ماں باپ دی چھوڑی ہوئی وراثت بھی دے دے اور عدل و انصاف دے نال انہاں دی ہر ایک چیز واپس انہاں دی امانت پہنچا دے۔ لیکن آج تیرے اور میرے معاشرے اندر بن کی گیا ہے، ہو کی رہا ہے، اگر کسے دا والد اس دنیا تو چلا جائے یا کسے دی والدہ اس دنیا تو چلی جائے، جدو والد والدہ ٹر جاندے چاہیدہ سی کہ میں اور تو انہاں یتیماں دے ہتھاں دے انہاں دے یتیماں دے سراں دے ہاتھ پھیر دے، انہاں نو مشکلات اندر سہولیات دین دے، انہاں نو سگے باپ دی طرح بڑا ہی پروٹوکول دین دے، انہاں دی خیر خواہی کر دے۔ لیکن آج معاشرے اندر اگر کسے تے یتیمی آ جائے، اس دے مال تے نظر رکھی جاندی ہے اور اس دی تربیت کرنا بھول جاندے نے لوکی کہ ساڈی اولاد کیڑا جناب اپنی ہے، اے تے جناب میرے پرا دی اولاد ہے، چلو ہن والد کوئی نہیں، میری داڑ تھلے آ گئے نے، میں جویں چاواں جو چاواں انہاں تے ظلم کراں، میں تے اپنی جناب دنیا چمکاواں۔ اللہ رب العزت فرما دے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا۔ فرمایا جڑے لوگ یتیم بچے تے بچیاں تے ظلم کر دے نے، انہاں دا خیال نہیں رکھ دے، انہاں دا لحاظ نہیں رکھ دے، انہاں دی دولتاں دے سپ بن کے بہ جاندے نے، انہاں دے حقوق غصب کر دے نے، انہاں دے حقوق تے جناب بہ کے جناب حرام کمائی کھاندے پیندے نے۔ فرمایا انما فی بطونہم نارا، لوگوں او اس پیسے نو دبا کر کے پیسہ نہیں کھا رہے،
بلکہ جہنم دی اگ دے انگارے کھا رہے نے، او جہنم دے انگارے پی رہے نے، او جہنم دی اگ اپنے پیٹ اندر بھر رہے نے۔ نالی فرمایا کہ اے تے دنیا اندر اللہ پاک نے جڑا یتیم دا مال کھائے گا انہوں کیا ہے کہ حقیقت اندر جہنم دے انگارے کھا رہے آئے پی رہے آئے، لیکن جڑی آباد الآباد زندگی ہمیشہ والی زندگی فرمایا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، جدو جناب ایک دن دنیا دے 50,000 سالاں دے برابر ہوئے گا، ادو او بندہ کی ہوئے گا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، انہوں بھڑک دی اگ دے اندر جہنم دیاں تیوہ اندر سٹ دیتا جائے گا۔ آؤ میرے ساتھیوں بزرگوں، اسے واسطے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَابْتَلُوا الْيَتَامَى حَتَّى إِذَا بَلَغُوا النِّكَاحَ فَإِنْ آنَسْتُم مِّنْهُمْ رُشْدًا فَادْفَعُوا إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ وَلَا تَأْكُلُوهَا إِسْرَافًا وَبِدَارًا أَن يَكْبَرُوا وَمَنْ كَانَ غَنِيًّا فَلْيَسْتَعْفِفْ وَمَنْ كَانَ فَقِيرًا فَلْيَأْكُلْ بِالْمَعْرُوفِ فَإِذَا دَفَعْتُمْ إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ فَأَشْهِدُوا عَلَيْهِمْ وَكَفَى بِاللَّهِ حَسِيبًا۔ فرمایا اے مومنو، جدو کسے یتیم دی کفالت توانو سپرد کر دیتی جائے، تسی اس دے مال اندر امانت داری دا مظاہرہ کرنا ہے، خیانتہ نہیں کرنیاں، دو نمبریاں نہیں کرنیاں، تے انہاں دی عمر تے عقل نو چیک کر دے رہنا ہے۔ جدو او نکاح دی عمر نو پہنچ جان، جوانی دی عمر نو یتیم پہنچ جان، جدو وڈے ہو جان، عقل بھی پوری ہو جائے تے عمر بھی پوری ہو جائے، جدو عقل بھی جوان ہو جائے، جسم بھی جوان ہو جائے، فرمایا پھر فَادْفَعُوا إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ، انہاں دے ماں باپ دی چھڈی ہوئی وراثت انہاں دے حوالے کرو، او دے تے سب بن کے ظالم بن کے نہ بہو، بلکہ انہاں دے ماں باپ نے جو وراثتاں چھڈیاں، جو مال و دولت چھڈیا، او واپس انہاں دی اس یتیم اولاد دے حوالے کرو۔ ناری فرمایا کہ وَلَا تَأْكُلُوهَا إِسْرَافًا وَبِدَارًا، کدی بھی یتیم دے مال نو خرچ کرن دے اندر فضول خرچیاں نہیں کرنیاں تے ظلم بھی نہیں کرنا۔ اے نہیں کہ جناب اس یتیم بچے یا بچی دی شادی دا موقع آ جائے، ان شادی دا نظام 1000 اندر یا 1,00,000 اندر چل سکتا ہے، تسی کہو میرے کیڑے اپنے نے، چلو یتیم دی شادی ہے، پیسے مفت ہتھی آ گئے، ایویں کریے 1,00,000 دی بجائے 1.5 خرچہ کر دئیے۔ فرمایا اسرافا، یتیم دے مال اندر، یتیم دے پیسے اندر، یتیم دی
ملکیت اور حق اندر فضول خرچیاں نہیں کرنیاں مومنوں وبیدارام تے یتیم دے مال اندر جڑے سرپرست بندے نے او کدی ظلم نہ کرن زیادتیاں نہ کرن ظلم کیے زیادتی کیے کہ یتیم جناب جوان ہو گیا انہیں نے ویکھیا ہے تے جوان عقل مند جسمانی طور تے بھی سمجھدار جسمانی طور تے بھی پورا اور عقل دے طور تے بھی پورا لیکن اے آندہ میں ماموں میں چاچو میں فلاں انہیں کیڑا بولنا ہے لہٰذا میں انہوں کہنا تیرا میرے وال بندہ سی 5 لاکھ ان چیز لے آندی ایسی جدا یتیم نو پتہ ہی نہیں وہ چیز سی 1.5 لاکھ دی انہوں 5 لاکھ دی کر کے دے دیتی انہیں ظاہراً تے اپنا پلو چھڑا لیا لیکن انہوں پتہ ہے کہ میں یتیم نال ظلم کر رہا میں یتیم تے زیادتی کر رہا اسے واسطے قرآن پاک کہندا ہے انما یاکلون فی بطونہم نارا جنہیں یتیم تے زیادتیاں کیتیاں ظلم کیتا او دیاں عبادتہ قبول نہیں او دے حج قبول نہیں او دے عمرے قبول نہیں او دے صدقات و خیرات قبول نہیں او جہنم دے انگارے کھا رہے آئے او حرام کھا رہے آئے وَسَيَصْلَوْنَ سَعِيرًا تے آخرت والی زندگی اندر انہوں جنت کی جنت دیا خوشبوان نصیب نہیں ہونیاں حالانکہ آپ نے فرمایا جنت دی خوشبو 70 سال دی مسافت تے بندہ ہوئے اتھے بھی پہنچے گی لیکن انہوں اللہ نے سعیرہ بھڑک دی جہنم دی اگ اندر سٹنا ہے نالی فرمایا وَمَنْ كَانَ غَنِيًّا فَلْيَسْتَعْفِفْ اگر تھوانو یتیم دی کفالت دی سپردگی مل گئی تسی یتیم دے سرپرست بن جاؤ اگر مالدار صاحب حیثیت فَلْيَسْتَعْفِفْ پھر یتیم دے ایک ٹیڈی پیسے نو بھی خرچ اپنی ذات تے نہیں کرنا کیونکہ تسی صاحب حیثیت خود مالدار کھاندے پیندے گھرانے نال تعلق رکھ دے تسی ضرورت مند نہیں کہ یتیم دے مال وچوں اپنی ضرورت پوری کرو لیکن نالی میں قربان جاواں اللہ رب العزت کتنا اپنے بندیاں دے نال انصاف تے محبت کر دے وَمَنْ كَانَ فَقِيرًا فرمایا ہاں اگر کوئی یتیم دا والی یتیم دا سرپرست فقیر ہوئے محتاج ہوئے وہ بڑا ہی کنگال ہوئے وہ دی جناب آمدنی نہ ہون دے برابر ہوئے اخراجات بہتے ہون فَلْيَأْكُلْ بِالْمَعْرُوفِ ایسی مجبوری دی حالت اندر او یتیم دے مال نو ضرورت دے طور تے انصاف دے نال خود بھی کھا سکدا وے اپنی ذات دے خرچ کر سکدا وے لیکن کدو فقیرا جدو بندہ فقیر کنگال ضرورت مند محنت کردہ لیکن آمدنی پھر بھی انی نہیں کما سکدا کہ او دے اخراجات چل جان آؤ میرے ساتھیوں بزرگوں فرمایا فَإِذَا دَفَعْتُمْ إِلَيْهِمْ أَمْوَالَهُمْ جدو تسی یتیم دا مال اس دی جوانی اور بلوغت تو بعد اس دی عقل مندی تو بعد واپس کرنا ہے ایویں بند کمرے اندر بیٹھے ظلم زیادتیاں نہیں کرنی اندر اندر کھاتے نہیں چلانے فرمایا فَأَشْهِدُوا عَلَيْهِمْ جدو مال واپس کرو دو گواہ مقرر کرو دو سمجھدار بندیانو بٹھاؤ کہ یار میرا بھتیجا وے میرا بھانجا وے میرا نواسا وے میرا پوتا وے میریاں پوتیاں نے میریاں نواسیاں نے انہاں دے والد فوت ہو گئے
گئے سن اے یتیم ہو گئیاں میری کفالت اندر آ گئیاں انہاں دی وراثت انی بن دی ہے تسی دو گواہ سمجھدار بیٹھے ہو اج میں تواڈی گواہی اندر واپس کر رہا ہوں اے جناب میرے بھتیجے یتیم ہو گئے سن فلاں سن اندر انہاں دا والد فوت ہو گیا میری کفالت اندر اے نظام آیا اج میں سمجھدار تسی دو گواہاں نو بٹھا کے تواڈے حوالے دے نال انہاں دی جائیداد تے وراثت واپس کر رہے ہیں آؤ میرے ساتھیو بزرگوں پہلا عمل جدے نال بندے دیاں نیکیاں ضائع بندے دے عمر بھر دے سارے نیک عمل ضائع کہ جڑا بندہ یتیماں تے ظلم کرے یتیماں دے حقوق ادا نہ کرے یتیماں دے نال دو نمبری کرے دوسرا عمل جڑا بندہ وراثت دے اندر ہیر پھیر کردا ہے بچے 8 سن 2 دینا وراثت لا دیتی 6 نو محروم کر دیتا یا بچیاں نو نہیں دیتی کلے جڑے بچے سن انہاں نو دے دیتی دلیل کی ہے فرمایا للرجال نصیب مما ترک الوالدان والاقربون لوگوں جڑے تواڈے وچوں مرد نے فرمایا نصیب مما ترک الوالدان اگر انہاں دے والدین وراثت چھڈ جان قرآن اور حدیث نے مرداں دا ایک حصہ مقرر کیتا ہے کہ والد دی وراثت وچوں بچے نو کنا ملے گا بھانجے نو کنا ملے گا پوتے نو کنا ملے گا ناری فرمایا والاقربون اگر والدین تو اٹھ کے کوئی اور قریبی فوت ہو جاندہ ہے سورا فوت ہو گیا یا نانا فوت ہو گیا تایا فوت ہو گیا فرمایا للرجال نصیب مما ترک ان جننے بھی مرد نے چاہے اس تے نواسے نے چاہے اس تے بھانجے نے چاہے او دے پوتے نے ہر مرد شریعت نے ایک حصہ مقرر فرمایا ہے ناری فرمایا والنساء نصیب مما ترک الوالدان والاقربون ایویں جڑیاں عورتاں نے جڑیاں بیبیاں نے بچیاں نے نواسیاں نے پوتیاں نے دوتیاں نے فرمایا والنساء نصیب آپ پنجابی اندر بھی لفظ بول دیاں کہ فلانے دا نصیب انہا کی مطلب حصہ قرآن کہہ رہے ہیں والرجال نصیب نالی فرمایا والنساء نصیب جویں مردہ دا حصہ وراثت اندر اللہ نے مقرر کیتا ہے ایویں والنساء نصیب عورتہ دا حصہ بھی وراثت اندر مقرر ہوئے فرمایا مما قل منہ او کثر ہاں اے میت دی نسبت دے نال کدی مرد نو تھوڑا حصہ شریعت دیندی ہے کدی بہتا دے دیندی ہے ایویں میت جداں دا ہوئے ایویں عورت نو کدی میت دی نسبت دی وجہ تو شریعت نے چوتھا حصہ دیتا کدی دوسرا حصہ دیتا کدی ادھا حصہ دیتا لیکن جویں مرداں واسطے شریعت نے وراثت دا حصہ رکھیا ہے ایویں عورتاں لئی بیبیاں لئی بچیاں لئی نواسیاں لئی پوتیاں لئی بھانجیاں لئی اللہ پاک نے وراثت دا حصہ رکھیا ہے فرمایا نصیبا مفروضا اے اللہ رب العزت واللوم وراثت دے حصے مقرر نے نالی اللہ رب العزت فرما دینے اے دنیا دے اندر زندگی گزارن والے لوگوں لا تدرون توانو نہیں پتا ایوہم اقرب لکم نفعا
کہ تھوڑے واسطے نفع مند بیٹے نے بننا ہے یا بیٹی نے بننا ہے؟ ایہم اقرب لکم نفعا، فرمایا تسی اپنی عقل لڑا لو، دل دے تجزیے کر لو، لیکن توانو اپنے نصیب دا نہیں پتا کہ دنیا اندر تے آخرت اندر میرے واسطے میری بچی نے نیکی دا ذریعہ بننا ہے، میرے درجات دی بلندی دا ذریعہ بننا ہے، یا میرے بچے نے بننا ہے؟ ناری فرمایا اسے واسطے فریضۃ من اللہ، اللہ پاک نے جڑے جڑے وراثت دے حصے ونڈ کر کے دسے نے کہ بیٹی دا انہا حصہ، بیوی دا انہا حصہ، ماں دا انہا حصہ، پوتی دا دوتی دا انہا حصہ، فرمایا انہا حصیانو دنیا اندر بالکل اوے کر کے تقسیم انہا دے حوالے کریا جے میں اللہ نے دسیا ہے۔ کیوں؟ فرمایا فریضۃ من اللہ، جی میں 5 نمازہ فرض نے ایویں اے وراثت بھی انصاف نال ونڈنا فرض ہے، جی میں سال بعد مال دی زکاة فرض ہے، اگر زکاة نہ دے مال حرام ہے، ایویں اگر تسی فریضۃ من اللہ اولاد دی وراثت اندر ہیر پھیر کیتا، 2 نمبریاں کیتیاں، تسی اللہ دے مجرم۔ نالی فرمایا فریضۃ من اللہ، جی میں صاحب استطاعت ہوتے طاقت رکھن والے بندے ہوتے جنہوں مال بھی اللہ نے دیتا ہے، صحت بھی دیتی، اور اللہ پاک نے زیادہ راہ خرچ کرن دے پیسے بھی دیتے، کھان پین دیا سہولیات واسطے خرچہ بھی اللہ نے دیتا، اے اگر حج نہ کرے اے اللہ دا مجرم ہے۔ اے فریضۃ من اللہ، اے وراثت صحیح اسلامی اصولہ دے مطابق ونڈ کے دینی، تقسیم کر کے دینی، اے اللہ والو ایک فرض ہے۔ اگر اے دے اندر کوتاہی کرو گے تھوڑی ساری زندگی دیا عبادتاں ضائع ہو جان گیا۔ کیوں؟ فرمایا ان اللہ کان علیما حکیما، میں اللہ رب العزت دی سوچ جتھے کم کر دی ہے تسی اتے کدی بھی نہیں پہنچ سکتے، تے میں اللہ رب العزت دا جڑا علم ہے علم او دے ایک ذرے نو بھی تسی نہیں پہنچ سکتے۔ تسی اپنے ذہن لڑانے نے اچھا ان کر دئیے او کر دئیے تاکہ میرے بچے کالوں بڑھاپے اندر میرا سہارا بنن گے۔ فرمایا اے گیماں تیریاں نے، اے سوچاں تیریاں نے، لیکن میں اللہ نو پتہ ہے کہ کالوں بڑھاپے اندر جس اولاد نو تو حرام دی وراثت دے کے آ رہے ہیں، تینوں انہاں نے چتر پھیرنے نے، تیریاں انہاں نے داڑیاں نوچڑیاں نے، تینوں انہاں نے برادریاں اندر بے عزت کرنا ہے، تیرے بڑھاپے دی عمر ختم نہیں ہونی، انہاں نے ساری جائیداد اڑا کے رکھ دینی ہے۔ آؤ میرے ساتھیوں بزرگوں، دوسرا عمل کیے جدے نال نیکیاں ضائع ہو دیاں کہ بندہ جدو وراثت صحیح معنی اسلام دے مطابق تقسیم نہیں کردا۔ تیسرا عمل کیے کہ کسے انسان دا مال کسے بھی ناجائز طریقے دے نال کھانا، چاہے او زبان درازی کر کے زبان 2 نمبر چلا کے دھوکہ دے کے یا گن پوائنٹ اور پسٹل رکھ کے کسے تو مال ہتھیانا، یا رشوت دی شکل اندر یا سود دی شکل اندر کسے تو جناب حرام طریقے دے نال 2 نمبری کر کے پیسہ لینا۔ دلیل کیے قرآن پاک سورہ نساء، یا ایوہ الذین آمنوا، اے لوگو جڑے ایمان دارو، اے لوگو جنہاں نے اللہ رو دے رسول تے ایمان لے آندہ ہے، لا تاکلو کدی بھی نہ کھایا جے اموالکم بینکم، ایک
دوسرے دا مال بالباطل، دو نمبر طریقے دے نال دھوکے دے کے ہیلے بنا کے اگلے تے زبردستی کر کے گن پوائنٹ دے ذریعے رات نو ڈاکے مار کے یا جدو لوگی ستے ہون پانی دیاں واریاں کسے دیاں انہیں اپنے رقبے وال جناب پانی موڑ دیتا، دو نمبری کر لئی۔ اللہ پاک فرما دے نے لا تاکلو کدی بھی نہ کھایا جے، اے اللہ کی نہ کھائیے، فرمایا اموالکم بینکم، ایک دوسرے دے درمیان رہ کے ایک دوسرے دا مال کدی نہ کھایا جے، اے اللہ کس طریقے نال نہ کھائیے، فرمایا بالباطل، دو نمبر طریقے دے نال باطل طریقیاں دے نال رشوت دے لے کے ہیلے کر کے زبردستیاں کر کے ظلم کر کے روب جما کے یا جناب اپنے کسے افسر دو جناب جھوٹے مقدمے کسے دے کرا کے۔ اور میرے ساتھیوں بزرگوں دوسرے مقام تے اللہ پاک فرما دے نے سورہ بقرہ وَلَا تَأْكُلُوا أَمْوَالَكُمْ بِالْبَاطِلِ، دو نمبر طریقے دے نال کسے دا مال نہ کھاؤ، کیویں؟ فرمایا وَتُدْلُوا بِهَا إِلَى الْحُكَّامِ، معاملہ کوئی آپس اندر بن گیا، وہ آپس اندر تسی گھر اندر چک اندر بے کے نمٹا سکتے سی، تسی سوچیا میرا مامو ڈی ایس پی، تسی سوچیا میرا بھتیجا جناب ڈی پی او، ان تسی جناب اس معاملے نو افسراں وال لوٹایا، اِلَى الْحُكَّامِ، حاکمہ والبادشاہ وال افسراں وال لے کے چلے گئے، کیوں چلے گئے؟ لِتَأْكُلُوا فَرِيقًا مِّنْ أَمْوَالِ النَّاسِ، تاکہ تسی دوسرے دا مال غلط رپٹا درج کرا کے غلط مقدمے درج کرا کے اپنے چاچو یا مامو دی افسر دی وجہ تو او دے دی وجہ تو او دے جناب افسر ہون دی وجہ تو فریقا من اموال الناس، لوگاں دا مال کھاؤ، لوگاں دا پیسہ ہڑپ کرو، لوگاں دیاں دولتاں وچوں کچھ حصہ اپنے ول کر لو، فرمایا بالاسم، اس طرح دے گناہ کر کے کہ میرا چاچو افسر میرا مامو افسر تھانے دے اپنی چل دیا، انہوں کون پوچھے، میں جنہیں مرضی کرا ساری پاویں جائیداد اپنے نہ کرا لواں، فرمایا وَأَنْتُمْ تَعْلَمُونَ، اے ادو تھوڑے واسطے حرام ہے کرنا اس طرح مال کھانا جدو توانو اس مسئلے دا علم ہے، جدو توانو اس مسئلے دا پتہ چل گیا ہے۔ او میرے ساتھیوں بزرگوں چوتھا عمل جدی وجہ تو بندے دے ساری زندگی دے عمل ضائع ہو جاندے، نبی علیہ السلام نے فرمایا یا ایوہ الذین آمنوا، اے ایمانداروں لا تاکلوا الربا اضعافا مضاعفا واتقوا اللہ لعلکم تفلحون، کہ سودی کاروبار کر کے ڈیو دا لین دین کر کے نہ جو مرضی دے دیو، تعریف سمجھو سود کی ہے کہ تسی بغیر محنت تو اگلے تو دگنا چگنا مال وصول کرو، پیسے دیتے سی 1 لاکھ، وعدہ سی فروری دے 15 تاریخ دا، اگلا 16 نو آیا، انہیں کہا جی جڑا 1 دن لیٹ ہویا ہے 5000 جرمانہ لگو گا ٹیکس دیں، آپ نے فرمایا لا تاکلوا الربا اضعافا مضاعفا، اگر
اگر کسے نو جنس دیتی وعدے تے نہیں پہنچیا فرمایا او دے تے صلہ رحمی کرو انہوں مہلت دے دیو یا پکی پکی معافی دے دیو انہوں معاف کر دیو کل قیامت دا دن آئے گا اللہ پاک تیرے گناہ معاف کر کے تینوں جنت دا مالک بنا دے گا لیکن انہیں کی کیتا ہے حضرت کھاد لے جاؤ اگر فروری دی 15 تاریخ نو وعدے نو نہ پہنچے ڈیلی دا 500 روپیہ ٹیکس لینا ہے اے سود ہے انہوں سود کہہ لو ڈیو کہہ لو لاٹری کہہ لو جو مرضی کہہ لو کہ جناب بغیر محنت تو اگلے دی چھل پٹنی بغیر محنت تو اگلے نو لٹنا پٹنا آؤ میرے ساتھیوں بزرگوں پنجواں عمل آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العزت قرآن پاک اندر فرما دینے انما السبیل علی الذین یظلمون الناس وَيَبْغُونَ فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ عَظِيمٌ فرمایا یتیم بھی نہیں بیٹا بھی نہیں باپ بھی نہیں دنیا دا کوئی بھی انسان ہے چاہے وہ مسلمان ہے یا غیر مسلم الناس جنہیں کسے بھی بندے تے ظلم کیتا زیادتی کیتی او دا مال حرام ہو گیا تے دنیا جہان دیا ساریاں نیکیاں ضائع اسے واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے بڑی پیاری گل سمجھائی آپ نے فرمایا بنی اسرائیل اندر توجہ میرے وال آپ نے فرمایا بنی اسرائیل اندر 2 بندے نے ایک نے رقبہ بیچ دیتا قیمت لے لی دوسرے نے خرید لیا قبضہ کر لیا ان جنہیں قبضہ کر لیا سی خرید لی سی قیمت دے کے انہیں جدو آباد کرنی شروع کی تھی حال مارے وچو سونے دا مٹکا نکل آیا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بڑا پریشان کہ میں تے کلی زمین لئی سی اے سونے دا مٹکا اے چوکے اس مالک کول گیا جدے تو زمین لئی سی آندھے میں تینوں پیسے دیتے سن زمین دے نہ کہ اس سونے دے مٹکے دے لہٰذا اے سونا بھی تیرا اے مٹکا بھی تیرا آپ نے فرمایا او کہن لگا بھائی میں تینوں زمین ویچی پیسے لے لے ان زمین چوچائے گندم نکلے او بھی تیری سونا نکلے او بھی تیرا لہٰذا میرے واسطے اے حرام ہے اے دا مالک تو ہے آپ نے فرمایا ہن اے معاملہ قاضی تک چلا گیا جج تک چلا گیا جدو جج نے سنیا فیصلہ بڑا پریشان ہے کہ یار کتنے ایماندار بندے سونے دا مٹکا 5 روپے نہیں 10 روپے نہیں سونے دا مٹکا ایک آندہ میرے واسطے حرام دوجا آندہ میرے واسطے حرام آپ نے فرمایا قاضی نو اللہ نے الہام کیتا قاضی نے پوچھا زمین ویچن والے کیا تیری کوئی بچی جوان ہے آندہ ہاں ہاں جوان ہے آپ نے فرمایا جنہیں زمین خریدی سی قاضی نے اودے تو پوچھیا کہ تیرا بچہ جوان ہے یا نہیں آندہ ہاں ہاں میرا بچہ جوان ہے آپ نے فرمایا قاضی نے کیا ایویں کرو حرام حرام تو بچ جاؤ اے حرام دا رٹا نہ لاؤ تھوڑا کیس بڑا مشکل سی لیکن اللہ نے مینو ترکیبہ سجھا دیتیاں ایویں کرو تو اپنی بیٹی دا رشتہ اس تے بچے دے نال کر دے اور اس سونے دے مٹکے نو انہاں دا حق مار بنا دے او میرے ساتھیوں بزرگوں میں دسنا کی چانا جدو بندہ ایماندار ہو جائے حرام تو بچنا شروع ہو جائے اللہ پاک ایسی ایسی جگہ تو بندے نال بھلائیاں کر دینے بندے نو ایسے ایسے جگاڑا نال رزق دینے کہ بندہ 100 سال بھی کمائے پھر بھی وہ 2 نمبریاں اس تے برابر نہیں ہو سکدیاں